أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. قال الله تبارك وتعالى محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم. قال النبي صلى الله عليه وآله وسلم إن لي أسماء أنا محمد وأنا أحمد وأنا الماهي الذي يمحو الله بي الكفر او كما قال النبي صلی اللہ علیہ وآلہ وسلم. میرا پکھا بند کر دیو تانوں اوتھے بہن دی اجازت ہے. جنہ پسینہ آنا نا اونا انشاءاللہ کام بہتر ہو جانا ہے. توجہ جی. مکے چن چڑھیا جگ لو ہوئی. نہیں جی تقریر نہیں ہونی، بس فاتحہ خانی کرو، سارے مر گئے نے چاول کھاؤ. سب نو میں نہ تاون کرنا پینا، آکھو انشاءاللہ. تسی میرے کیمرے چو باہر ہو، تسی بے جگہ لمبے ہو جاؤ. شامت نہ دیانی سامنے آ. مکے چن چڑھیا جگ لو ہوئی، سونا کفر دی رات مکان آیا. راؤ پھلیاں جاندیاں رائیاں نو، گلی باغ بہشت وخان آیا. غوطے کھاندے سن بحر ظلمات اندر، ہاتھ پا شفقت بننے لان آیا. مرحبا آکھاں مرحبا آکھاں، ساڈے ستے ہوئے نصیب جگان آیا. آج ربیع الاول دی شاید 8 یا 9 تاریخ ہے. حضرات، اللہ نے ساری کائنات دا سردار آمنہ دا لال دنیا دے اندر پیدا فرمایا. مائی آمنہ دے گھر اندر سونے نبی دی ولادت ہوئی. مہینہ ربیع الاول دا دن سوموار دا تے ویلا سورج دے چڑھن دا. ربیع الاول دا رب نے انتخاب کیوں کیتا؟ ربی دا معنی ہے بہار تے اول دا معنی پہلی. اللہ دی زمین تو بہاراں مک چکیاں سن. ہر پاسے کفر سے، شرک سے، زنا سی، چوریاں سن، ڈاکے سن، قتل غارت سی. ساری زمین تے ہنیرا سی. ہر پاسے زمین اتے بے امنیاں تے بے چینیاں سن. بہاراں کونی سن، امن کونی سی، سکون کونی سی. اللہ نے ربیع الاول اندر دنیا چوں خزاواں مکان والا
پیار محبت دے ہر پاسے کھل گل کھلان والا آمنہ دا لال پیدا فرمایا۔ جی حضرات، تو اے مہینے دی مناسبت بہار والا مہینہ، ترجمہ کرن والا کہندا ہے اے کون آیا جی دے آیا بہاراں مسکرا پیاں، کھڑے نے پھل تے کلیاں، کھڑے نے پھل تے کلیاں، ہزاراں مسکرا پیاں۔ جی حضرت ویڑا کیڑا ہے؟ سورج دے چڑھن دا ٹائم ہے۔ اس وقت دا انتخاب اللہ نے کیوں کیتا؟ رات دا اندھیرا ہو جائے، چور چوریاں کردے نے، ڈاکو ڈاکے پاندے نے، شرابی شراب دیاں محفلاں سجاندے نے، زانی زنا تے بدکاریاں کردے نے۔ سورج دی روشنی آئے، سارے جرم کرن والے چھپ جاندے نے، لک جاندے نے، اور جرم بند ہو جاندے نے۔ اللہ دی زمین تے کفر و شرک دا تے جرائم دا اندھیرا سی، اندھیر نگری سی، ہر پاسے لٹاں پئیاں سن۔ اللہ نے جس طرح سورج چڑھے ہنیرے مک جاندے نے، اس وقت میرا تیرا آقا اپنا سونا نبی مائی آمنہ دے گھر اندر پیدا فرمایا، پیغام سنایا۔ آج میں آمنہ نو ایسا لال دیتا ہے، اے دی نبوت نال، اے دی رسالت نال، اے دے قرآن سنان نال، اے دیاں تبلیغات محنتاں نال، دنیا چوں کفر و شرک دے ہنیرے میں رب مکا دیاں گا۔ تو کفر شرک دے اندھیرے مک جان گے۔ صبح دے ویلے سونے نبی دی ولادت دا اسباب قرآن نے خود گواہی دیتی۔ سورہ الاحزاب اللہ فرماندے نے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا وداعیا الی اللہ بإذنہ و سراجا منیرا۔ اے میرے سونے نبی، میں تانوں دنیا اندر بھیجیا ہے میری بڑائی یکتائی کبریائی دیاں گواہیاں دینیاں نے، جڑے میرے تے تیرے منن والے بن جان، انہاں نو جنت دیاں خوشخبریاں سنانیاں نے۔ میرے بھی منکر تیری رسالت دے منکر ایسیاں منکراں نو دوزخ دے عذاباں تو تساں سونیاں ڈرانا ہے۔ میں بندے اپنی بندگی واسطے عبادت واسطے پیدا فرمائے، شیطان نے میرے بندیاں تو میرا در چھڑا کے قبراں شجراں حجراں سورج چند اور لات و منات سیتا تے رام دے در تے چکا چھڑیا۔ سونیا میں تانوں بھیجیا ہے میرے بندیاں کولوں ہر در چھڑا، میں رب دے آستانے تے چکا۔ تے آخری الفاظ کینے سراجم منیرا، جس طرح سورج چمکدا ہے اندھیرے مک جاندے نے، میں تانوں ساری کائنات دے کفر و شرک دے اندھیرے مکان والا سورج بنا کے بھیجیا ہے سونیا۔ میرے گوانڈی کنجوساں دے سارے ملے آئے کیا سبحان اللہ یا میرے پین تے بھی نہیں تانوں رات کو خطرہ نہ پہ جاوے کہہ سبحان اللہ یا کنجوسی کیوں کر دے ہو یار؟ دے دے تو بھی ساڑھے والا عقیدہ ہے کہ آمنہ دے لال آئے نے پیدا، پھر تے خوشی ہونی چاہی دیئے۔ تو جے کہندے یار اسا ویسے نہ دے بلان تے رفیع صاحب دے بلان تے آ گیا، ساڑھا پروگرام کو ایمیں دے نبی دے شانہ سنوں دا بالکل نہیں۔ جے نہیں تو میں کو معافی چاہ دے ہو، ان میں تو انہوں بلانا نہیں، اگر ہے تو میرے بلان تو بغیر اے میرا کن پیڑ کرے انہا گج گج کی آکھن کی آکھن پلا منام ٹیکہ لڑیا ہے کہ نہیں؟ اب میں کہو سبحان اللہ سونے کہہ دے جس رب نے سونا مکڑا اس رب دے کہتے کہو سبحان اللہ۔ جی حضرات
تو آمنہ دے لال اللہ نے کی بنا کے بھیجے سراجم منیرا۔ اللہ نے قرآن اندر کئی مقام تے سورج نو آکے آئے چراغ۔ سورت دا نام نو اللہ فرماندے نے علم ترو کیف خلق اللہ سبع سماوات طباقا وجعل القمر فیہن نورا وجعل الشمس سراجا۔ رب دے منکرو رب دا در چھڑ کے سورج تے چند دیاں پوجا کرنے والو ذرا نظراں اٹھا کے دیکھو کس طرح رب خالق تے مالک نے موٹے موٹے 7 آسمان تواڈے سر تے کھڑے کرتے بغیر لینٹراں دے بغیر برجیاں دے بغیر بیماں دے بغیر پلراں دے تے کیویں اس رب نے آسماناں تے سورج تے چند نوں چمکا چھڑیا۔ سورج دی پوجا نہ کرو چند دی نہ کرو جنہیں سورج تے چند چمکایا او دی پوجا کرو۔ تے اللہ دے نے میں سورج نو روشنیاں دین والا بنایا، آمنہ دے لال نو کفر و شرک دے اندھیرے مکان والا اسلام دیاں روشنیاں پھیلان والا سورج بنایا۔ 30واں سپارہ پہلی سورت علم نجعل الارض مہادا والجبال اوتادا وخلقناکم ازواجا وجعلنا نومکم سباتا وجعلنا اللیل لباسا وجعلنا النہار معاشا وبنینا فوقکم سبعا شدادا وجعلنا سراجا وہاجا۔ رب نو چھڑنے والو در در تے سجدے کرنے والو اللہ سوال کر کے آندا ہے اور کیا میں تواڈے لئی زمین تے پانی دا فرش نہیں بنایا؟ کیا میں تواڈے واسطے آرام کرن نو رات نہیں بنائی؟ کم کرن واسطے دن نہیں بنایا؟ میں تواڈے سکون واسطے رات بنائیے، رات دا اندھیرا بنایا، دن کم کرن واسطے روزیاں کمان واسطے بنایا۔ کیا میں تواڈے سر تے موٹے موٹے 7 آسمان بنا کے تانوں چانن کرن واسطے سورج نہیں چمکایا؟ تو حضرات سورج آسمانہ تے سارے جہان تے مشرق اندر مغرب اندر شمال اندر جنوب اندر انسانہ نو روشنیاں دیندا ہے، اور آمنہ دلال رب نے ربیع الاول اندر سراجم منیرہ بنا کے انسانہ دے سینیاں دا اندھیرا سینیاں دا ہنیرا سورج نہیں مکا سکدا، لائٹ نہیں مکا سکدی، بلب نہیں مکا سکدا، انسانہ دے آدم دے بیٹیاں دے سینیاں دا اندھیرا سراج منیر مکائے گا۔ جاگ دے ہو سمجھ آئی؟ اور پتہ نہیں ترجمہ کنے کیتا پر چس بڑی آئی۔ اصلی تے سچے پیر دا نام ہے محمد، باقی جنہاں نو آپاں سارے پیر مننے آ کونا نو مندہ دوجا کندہ لے آکیے جویں عمران خان نو آپاں بڑے بڑے لوگ مرشد آنے آ تے نون لیگ والے ہو دی مخالفت کر دینے۔ اکو پیرے جنوں سارا جہان مندہ ہے اس پیر دا نام ہے محمد، گد کے آکھو صلی اللہ۔ اس پیر دا سراج منیر دا آیت دا ترجمہ پیر میرے دیاں دھماں جگ وچ پیاں نے حق دیاں کرنا لیندے چڑھ دے گئیاں نے۔ جڑا اجے نہیں بولیا کر جائے تو دی بیوی بووا نہ کھولے، جڑا اجے نہ بولے انہوں جتی نہ لبے مولوی بد دعا دین دیا مجاہدینہ دا دوبارہ چیک کریے۔ پیر میرے دیاں دھماں
जग विच पईयां ने हक दियां किरनां लैंदे चढ़दे गईयां ने चस आ गई सोना आया ते मुकिया कुल हनेराए मदनी आया मक्की आया ते मुकिया कुल हनेराए नूर तौहीद ती चमके चार चुफेराए नूर तौहीद ती चमके चार चुफेराए रहमत छड़ियां लाइयां ते औड़ा गईयां ने पीर मेरे दियां धुम्मा जग विच अगले अल्फाज की ने साडे उत्ते रब दा फजल खनेराए साडे उत्ते रब दा फजल खनेराए मुर्शद सानू मिलया बड़ा उचेरा है साडे उत्ते रब दा फजल खनेराए मुर्शद सानू मिलया बड़ा उचेरा है हुण किधरे वेखण दियां ना लोड़ां रहियां ने पीर मेरे दियां धुम्मा जग विच अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह लो बेलियो गल चलाइए इस तो पहले कि हनेरे दा फायदा उठा के बंदे नस जान इत्थे जे अच्छा जी तो आका अलैहिस्सलाम नू अल्लाह ने सुबह दे टाइम ते क्यों पैदा कीता जिवें सूरज हनेरे मुकांदा है मक्की मदनी दुनिया चो कुफर शिरक दे हनेरे मुकाएगा अगे चलो जरा दिन सोमवार दा महीना रबीउल अव्वल दा टाइम सुबह दा अल्लाह ने माई आमना नू लाल अता फरमाया तवज्जो मेरे वाल सोने और प्यारे पैगंबर दी वलादत तो पहले सोने रब ने अपनी हिकमत दे नाल बाबे अब्दुल्ला नू तकरीबन 2.5-3 महीने नबी दी पैदाइश तो पहले ही वापस बुला लिया कुरान की ऐलान करदा है अलम यजिद का यतीमल फावा सोनिया तुहाडी वलारत यतीमी अंदर होई मैं रब ने तुहानू यतीम नू उठाया सारे जहाना दा सरदार बनाया हुण बाप सिर ते को नहीं और बाबे अब्दुल्ला दी शादी होई अल्लाह ने माई आमना नू आस लाई ते बाबा अब्दुल्ला मक्कियों मदीने गया खजूरा लैन ते ओथे उन्हां दा आखिरी टाइम हो गया तो सोने नबी दा ना कोई भराए ना कोई भैन बच्चे आंदे ने मामा मैंने अपने भाई का नाम रखना है तो सोने दा नाम रखन वास्ते ना भरा मौजूद है ना भैन मौजूद है बंदा नौजवान होए 22-23 सालां दा शादी हो जाए ते साल बाद अल्लाह नू पुत्र देवे नौजवान दा खुशी नाल जमीन ते पैर अच्छा तुहाडे उत्थे वेखण नाल की गल बिजली चल जाएगी अल्लाह दे बंदे मेरे वाल वेखो कोई गल समझ आ जाए मैं गल चलावां कि ब्रेक ही ला दियां मैं तुहाडा टाइम बचाण दिया मैं ते इत्थे सौण दा प्रोग्राम बना लिया तुसां भी इत्थे सौना है तो जी हज़रात और की कीता गया अम्मा आमना ने ते जनाबे वाला दादा सोने नबी दे दादे सरदार अब्दुल मुतलब ने इन्हां ने मिल के ना रखन दा फैसला कीता बच्चा पैर दे अंगूठे तो लैके हजरात जुल्फां तक इन्ना सोना है ते नाम रखया मुहम्मद गज के आखो सल्लल्लाहु और 7वें दिन की करना चाहिए लड़का होए ते 2 जाना भावें बकरे होन छतरे होन कट्टा नहीं ऊंट नहीं गां नहीं छोटे जानवर लड़के वास्ते 2 ते लड़की वास्ते 1 लेकिन जदों खानदान बहुता बड़ा है ते खुशी बड़ी है बाबा जी ने सरदार जी ने वावा सारे बकरे को के चंगियां राना शाना रोस्ट करके पठाना वाली हुंदी की अपना बनी हुई मद्दी बना के सारे कुरैशी सरदार बुलाए सारिया ने रज के खाना खादा डकार शार मार के जान तो पहले
बल्ले बल्ले भी सरदार जी चस आ गई खाना खान दी। ते खैर नाल ए ते दसो असां जिस बच्चे दा अकीके दा खाना खादा है उस बेटे दा नाम की रखिया जे? सोने दे दादा जान फरमांदे ने और मैं अपने पोते दा नाम रखिया है मुहम्मद सल्लल्लाहु। उन्होंने सुनिया है ये किवें दा नां रखिया? साडियां दे पुश्तां अंदर भी इवें दा नां को नहीं। तू नां रख दो वड्डियां वडेरियां दे नां ते, लात रख दो, मनात रखदा, अब्दुल उज़्ज़ा रखदा, चासा जांदी नवा ना रख छड़िया है। अच्छा अगली गल की है? ये साडे अंदर रहेगा जैसी कोको वैसे बच्चे, जिवें दे दोस्तां नाल बवेगा। साडा सारा मक्का भैड़े काम करन वाला, लड़ाइयां झगड़े शराबां गलत करन वाला, ये साडे नौजवानां नाल रहेगा। इहदा किरदार भी साफ नहीं रहेगा। मुहम्मद दा मान है जी दियां तारीफां कीतियां जान, सोना भी रज के होए, किरदार भी सोना, ते सिर तो लैके पैरां ताईं रज के सोना। उन्हें इतराद करता ते दादा जान फरमांदे ने बह जाओ जल्दी जल्दी गए। आमना ए बेटा जी बाबा जी अपना मैनू लाल ते फड़ा, मैं तेरे शरीका नू ओदा दीदार कराना। इंज करके बैठे दादा जी बाहर आए, लो जनाब बल्ले बल्ले आवे कि भी तू बल्ले बल्ले। सारे मक्के दियां सियाणियां ने पग बन, वड्डियां वड्डियां ने वेख के इको ही फैसला सुनाया, सरदार जी जिवें तुसां दस्सिया है कि नाम बच्चे दा मुहम्मद है, वाकयातन बच्चा इन्ना सोहना है, एडे सोहने दा नाम भी एडा सोहना होना। और साडा फैसलाबाद दा बाबा सी, ए बाबा भी लगता फैसलाबाद तो आया है। फैसलाबाद दा बाबा उन्हें तर्जमा किया, तवज्जो है, गुस्सा थुको, प्यार करो। मुहम्मद दे बाबे ते चाचे ते ताए, मुहम्मद जा 7 दिन दे होए ता आए, कट्ठे हो के दावत ते बैंदे ने सारे, मुहम्मद दे दादे नु कहंदे ने सारे। अब्दुल्ला दी बन के निशानी जो आया, की नाम लड़के दा रखया रखाया, दादे ने सुन के अगों ए सुनाया, पोते दा नाम मुहम्मद टिकाया सल्लल्लाहु। मुहम्मद जा सुनिया ते पै गए कुकारे, मुहम्मद जा सुनिया ते पै गए कुकारे, मुहम्मद दे दादे नु कहंदे ने सारे, अब्दुल उज़्ज़ा रख दो या अब्दुल मनाते, फिर भी ते हुंदी कोई गल बात। दादे ने सुनिया अंदर सदाए, मुहम्मद नु गोदी उठा के ले आए सल्लल्लाहु। कहन लगे लो सजनो तलियां ते चक्को, कहन लगे लो सजनो तलियां ते चक्को, मेरे सोहने पोते दा मुखड़ा ते तको, जिन्नू तक तक ना रज दियां अखां, जिन्नू तक तक ना रज दियां अखां, मैं ना दसो उसदा मुहम्मद ना रखा। जा जा हुस्ने मुहम्मद दे कीते नजारे, कोई गल न कीती ते चुप हो गए सारे। गज के आखो सुबहान अल्लाह। और मियां मक्के वाले अरब दे सरदार सन, चौधरी सन, वो अपने पुत्रां नूं आंदे शहरी माहौल, शहर च रहन वाले बाल ब्रैलर खा बर्गर खा, ना चपहाड़ ते चढ़ सकते ना घोड़े ते चढ़ सकते। कोई बंदा टका के पेंडू मुंडा कसुन मारे, मैं मामा को बताऊंगा तुमने मुझे मारा, ओनू अगो जवाब च मारन जोगे भी नहीं। ते मक्के वाले सरदार उन्हें क्या, असी अपने बच्चियां नू दुध पिलाने वास्ते पेंडू माइया कोल भेजना है, ताकि साडे बच्चे हड काठ शेर दलेर बहादुर मजबूत होण।
تے ہر بندہ اپنے کم دا دھیان رکھدا ہے۔ او میاں بنو سعد قبیلہ ہے پہاڑاں چ رہن والا، اس قبیلے دیاں ماڑیاں عورتاں جنہاں کو اللہ دی عطا کردہ اولاد ہوندی سی، او مکے چ آ جاندیاں چودھریاں سرداراں دے بیٹے لجا کے 2 سال دودھ پلاندیاں تے انہاں دے ماپیاں کولوں انعام لے جاندیاں، بچہ لے جاندیاں، گاں لے جاندیاں، اونٹ لے جاندیاں، بکریاں لے جاندیاں۔ واہ ساریاں ماڑیاں تے غریب عورتاں اپنے علاقے چٹریاں آؤ نی مکے چلیے۔ خبراں ملیاں نے قریشیاں دے گھر چ رب نے واہ سارے بیٹے عطا فرمائے نے۔ اے جڑا عورتاں دا قافلہ آیا، اس قافلے دے نال ایک نصیباں والی عورت اپنے خاوند دے نال ٹرے، او دا نام حلیمہ سعدیہ۔ سعدیہ کیوں آندے نے؟ میرا نام خالد ہے، وٹو کیوں آندے نے؟ اے میری برادری ہے، سعد انہاں دا قبیلہ سی، تاں کیا جاندا ہے حلیمہ سعدیہ اے دا خامد حارس ہے، اے بھی قافلے دے نال ٹرے۔ جدوں برات نال کاراں جاندیاں نے، جی دی 36-38 پرانی کار ہوئے تے ٹائر بھی کسے پھٹے ہون، او پیچھے رہ جاندی ہے۔ جدوں کھاریاں شادی حال اندر او پھٹارا کار والا جاندا ہے، او ولیمہ کھا کے مچاں نو کدے مر گیا سے، ہن تے میاں ککڑ بھی چٹے گئے، بٹیرے بھی کھادے گئے، ہن تیرے واسطے کچھ نہیں۔ او یار پہلے میں سپیڈ ماری، گڈی پانی ابال گئی، پھر میں پمپ تے لا کے پیم ماریا، پھر میں سپیڈ ماری، ٹائر پٹاکا مار گیا، اس بات تے ایک گڈی والا پیچھے رہ گیا۔ ایویں حلیمہ دی سواری ماڑی سی، حلیمہ پیچھے رہ گئی۔ جلدی جلدی جا کے کنہ دا منڈا چودھری ادھر، اوئے باہر رہندا ہے، اچھا او جاپان چ رہندا ہے، اچھا او فرانس چ رہندا ہے۔ جلدی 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 انہاں اوتریاں نے جرمن جاپان تے فرانس والیاں دے پتر بسم اللہ مینوں تتی واہ نہیں لگن دینی، لے کے تے ٹر جانا۔ جیگر دا ٹائم ہویا، اے پتر لے کے باہر آئیاں تے اما حلیمہ ہونو مکے دے دروازے تے پہنچی، آکھو سبحان اللہ۔ انہوں ویک کے ٹلیے پیچھے رہ گئی ہیں نا، اور ستیاں دے کٹے تے جاگ دے کٹیاں اور پیچھے رہ گئی ہیں۔ اساں سارے بال کھاندے پیندے سرداراں دے چال لینے، کوئی بچہ نہیں ہو بچیا۔ ایک چلاک بی بی آندی ایک ہے پرو دا باپ سر تے کو نہیں، مائی بیوائے تے گھر اندر پکھا نے جا چکنائی تے چاہ۔ حلیمہ بیان فرماندیاں نے میں اپنے خامد نو آکھیا وے حارسا انہاں سفر بھی کر کے آئے ہاں تے مینوں اجازتاں دے میں یتیم نو سینے لا لواں، ممکن اللہ یتیماں چوں برکتاں دے دے۔ سعد بھی چنگی سوچ والا سی، دوویں مکے گئے۔ حلیمہ اما آمنہ دے گھر چلی گئی، سعد میرے آقا دے دروازے تے کھڑو گیا۔ حلیمہ نے جو گلاں کیتیاں گل لمبی نہ ہو جائے، مک دی گل مکاواں۔ مائی آمنہ نے اپنا لال حلیمہ نو پھڑایا، حلیمہ نے چھاتی نال لایا۔ نہ حلیمہ نو پتہ ہے بچہ کون ہے۔ اج دا شاعر کہندا ہے کہ کیسا بچہ حلیمہ نو مل گیا، بڑی شان تو نے پائی حلیمہ، بڑی شان تو نے پائی حلیمہ، بنی تو محمد کی دائی حلیمہ، تو لٹ لئی خدا دی خدائی حلیمہ۔ بی بی سودا لے کے آئی، ساس نو وکھان دئیے، گوانڈن نو وکھان دئیے، درانی نو وکھان دئیے، نہیں میں اے جڑا کپڑا ہے میں 2000 دا لے کے، دوجیاں دی نہیں میں لیا سی 6000 دا، اے دی ساساں دیئے تو تے آئی سارا بازاری لٹ کے لے آئی ہے۔ تو آمنہ دے لال دے بارے میرا عقیدہ سنو، ایک پاسے ہووے جے سارا جہان، ستے زمینہ ستے آسمان، پھر بھی محمد ہے شان آلہ،
کالی کملی والا سونی کملی والا. ہوں دسو پھر اے شیر ٹھیک ہے نا؟ تو لٹ لیا بڑی شان تو نے پائی حلیمہ بنی تو محمد کی دائی حلیم تو لٹ لئی خدا دی خدائی حلیمہ. لو جی ہوں دوویں جی ٹرے نا وہ تے ادوں ٹر گیا نا. چلو نہیں چلو چلو شام پین ڈئیے آپاں تے رات جا کے رہنے بابے دولے شاہ دربار تے تھے نہیں رہنا سی. او ٹر گئیاں اے مکیوں باہر آئے تو سورج کہندا السلام علیکم. شاماں پہ گئیاں انہاں دے نے کلے رہ گئیاں تے علاقہ ٹھیک نہیں. مکے دے بار واری انہاں ڈیرا لایا ڈاچی تو سامان لایا بستر وچھایا تے جنہ عورتاں کول دودھ پیندے بچے ہوندے نے سون تو پہلے رات نو بچیاں نو دودھ پلاندیاں نے تاکہ راتی بچہ نہ جاگے نہ مینوں جگائے. جنہ دودھ پیتے او بولو ٹھیک ہے کہ نہیں؟ حلیمہ آندی ہے میں غریب عورت ساں میرے کول کھانا پینا بڑا کٹ سی دودھ مینوں تھوڑا آندا سی اینا کٹ دودھ سی کہ میرا اپنا بیٹا بھی راج دے نہیں سی پیندا روندا رہندا تے اچھے لوگ پہلے آپ کھاندے نے کہ مہماناں نو کھلاندے نے. میری صلاح تے ہوندی ہے مولویاں نو بعد دو لتاں پہلے مینوں دے پتہ بچنا ہے کہ نہیں بچنا لیکن اچھے میزبان پہلے مہماناں نو کھلاندے نے. حلیمہ فرماندی ہے میں سوچیا دودھ بڑا تھوڑا ہوندا ہے پہلے مہمان نو پیاواں گی پھر اپنے لاڈے نو پیاواں گی. حلیمہ نے تیرا میرا سونا چھاتی نال لایا عرش عظیم دے رب نے حلیمہ دی چھاتی دودھ کر چھڈی. آندیاں نے آمنہ دے لال نے بھی رج کے تے میرے بال نے بھی رج کے پیتا. اسی بھی سفر دے تھکے اسی بھی رج کے ستے بچے بھی رج کے ستے. صبح ہوئی اودو وجہ نبی پاک نے نبوت دا اعلان کونی سی کیتا. نماز دی ٹینشن ہی کونی خوش ہو نماز پڑھنے سے میرے ٹینشن سانو بے بے اٹھ وے مسیتے جا نالے سپارہ پڑھ کے آ اگر ابا اٹھ رہے ہیں ساری رات ویکھ کے ڈرامے ویکھ کے موبائلاں تے بے بے دوڑے سانو تے سویرے ماں کو سون نہیں دیندے. او چنگے سن نماز دا سیاپا کونی سی استغفر اللہ. انہاں نو میاں سویرے اٹھے نماز تے پڑھنی کونی سی. حلیمہ کہندی ہے میں بچیاں نو دودھ پلاواں تو ڈاچی چولیا ہوٹل تے ہے کونی بھی ناشتہ کر لئیے. قید سالی دا سما سی ڈاچی بھی لسی ہوئی ہڈیاں دی موٹ سی ایویں کلو 2 کلو تو تھوڑا دودھ دین دی. آندی حارت ڈاچی چون گیا ڈاچی بھی دودھ دے. حضرات سبب کیے اللہ دا قرآن بولیا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. رحمتاں والا بچہ جو انہاں دے کول آ گیا انہاں بھی رج کے ناشتہ کیتا. ہن جدوں ڈاچی تے سوار ہو کے ٹرے کل ڈاچی پیچھے پیچھے سی قدم نہیں سی چکدی. اج آئیے جویں جہاد والا پٹرول پواریا پیر دے اوتے اڑدی جاندی ہے. او جیڑیاں کل ٹریاں سن سمجھو کھاریاں تو ٹریاں سن انہاں نے گجرات سٹاپ کیتا انہیں اوتھے مکے سٹاپ کیتا. اجے اپنے علاقے چ پہنچیاں نہیں تے حلیمہ دی سواری انہاں نو کراس کرن لگ پئی. ایک دے کولوں گزری دوجی کولوں گزری تیجی دے کولوں ہیں اے تے کل مکے سی تے انہیں بڑی سپیڈ ماری. نہیں کھلو کھلو لیمو کھلو. اچھا جی اچھا رات کتھے لنگائی مکے تو تے کل پیچھے سے بے بے اینیاں سپیڈاں. حلیمہ دا جواب سنو جدوں دا آمنہ دا لال ہویا ہے میری گودی وچ سوار اودوں دی میری سواری دی ود گئی ہے رفتار.
اچھا یہ کاکا تیری گود وچ آیا ہے تے اینیاں برکت تھلے آنی تھلے مار سانو اس بچے دا دیدار کرا حلیمہ ڈاچی تو تھلے آئی نکا بچہ چھاتی نہ لایا مائیاں دائیاں نے گھیرا پایا کو پیران دیاں تلیاں ہائے نی میں مر گئی قسمیں ریشم تو نرم دوجی نی تو پیرانو رومے سر کڈا گول مٹولے زلفاں کنڈنا والیاں کالیاں شانے اگلی آندی ہے نی زلفاں سونیاں نے نین کنے سونے نے پلکاں کنیاں لمیاں نے تیجی آندی نی پلکاں تے نینا دی گل کرنی ہے ہائے نی میں قربان جاواں نک کنا سونا ہے اگلی کہندی ہوئے گی نک بھی سونا ہے پر ہونٹ کنے گلابی نے ساریاں مائیاں نے میرے آقا نو سر تو پیرا تائیں ویکیا 100/100 نمبر دے کے آکیا حسن و جمال دا شہزادہ آمنہ دا لال ترجمہ کرن والا کہندا ہے ویکھ کے سوہنے نو دل پھڑ لے دائیاں نے آکیا سادیاں نو رل مل کے مائیاں نے جیڑا اج آیا اے تیرے نال بڑا سوہنا جگ سارا کہندا ہے جمال بڑا سوہنا پتہ نہیں نعت کنے لکھیے قرآن دیاں آیتاں اس نعت لکھن والے نے میرے آقا تے فٹ کر چھڑیاں ہائے ہائے ایسا سونا نقشہ بنایا وضحا چہرہ ہے علم نشرہ سینائے سونے مصطفیٰ دا حسنوں نے گن کے آکیا گل لمبی ہو رہی ہے ایک اور ترجمہ کرنے والا کہندا ہے دائیاں نے کیا کیا صورت کتنی پیاری سیرت کتنی پیاری صورت کتنی پیاری ہے سونا اپنی آپ مثال سانو دس نہیں حلیمہ سعدیہ کتھوں لے آئی ہے سونا لال او دا جواب کی تسا چھوڑائیاں یتیم جو ہا تسا چھوڑائیاں یتیم جو ہا پر رب دی تقسیم جو ہا تسا چک لے بال امیران دے تانو ہے سن مان جگیران دے تسا چک لے بال امیران دے تانو ہے سن مان جگیران دے قیامت تک ہن کوئی نہ رلسی ان میرے نصیباں نال سانو دس نہیں حلیمہ سعدیہ کتھوں لے آئی ہیں سونا لال بنو شاد قبیلے چلیاں گئیاں حلیمہ دی ایک بڑا چر ہویا بارشاں وسیاں نہیں تے سعودی عرب اندر دریا شاہ کونی بارشاں وسن تے کا پٹھا ہوندا ہے ساڈے جانور بھکھے مردے سن بکریاں بھیڈاں ساریاں ہڈیاں دیاں مٹھاں جدن دا میرے گھر آ گیا آمنہ دا لال شام نو رج کے آندا میرا مال حلیمہ دیاں بکریاں تے بھیڈاں موٹیاں تازیاں ہو گئیاں پڑوسیاں دی عورتاں اپنے چھیڑواں نو وین کھٹوا وین کمیاں پتہ نہیں کتھے بکریاں چران جانا ہے شام نو بھکھیاں دیاں نے میں حلیمہ کر گئی سا او دیاں بکریاں تے رجیاں سن جدر حلیمہ دا چھیڑو جائے تو ہی ادھر بکریاں لے کے جائے ساری بستی والے حلیمہ دے چھیڑو دے پیچھے پیچھے پر لوگو سارے پن دیاں بھکیاں حلیمہ دیاں رجیاں کیوں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ ایک اور ترجمہ کرنے والا کہندا ہے حلیمہ نو جا کے سنانی لی ماں کی حال چالی حلیمہ دیئے
ہو کے ہنجواں دی ہر شاخ اج جھک گئی ہے سادیا پئی آنکھے میری غربت مک گئی ہے ہو کے ہنجواں دی ہر شاخ اج جھک گئی ہے سادیا پئی آنکھے میری غربت مک گئی ہے نحال کی پوچھ دیاں نحال کی پوچھ دیاں ہن حال بڑا سونا جگ سارا کہندا ہے جمال بڑا سونا میں تے کھانا پچھو کھادا سی مینوں ایڈی بھوک نہیں لیکن تواڈے اندر کل ہو اللہ احد اندراں تواڈیاں بالکل نہ گڑ گڑ کردیاں نے ہن یہ موضوع بیان کیتا ہے تانوں بھوک زیادہ لگنی ہو میں یکدم یو ٹرن لواں ایڈا سونا رب نے کلیا کیوں ایڈا سونا ہے نا مشن آمد مصطفیٰ ہن میں ادھا گھنٹہ سنان لگا مشن آمد مصطفیٰ اور اس مشن آمد مصطفیٰ ایتا سنو هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ فرماندے نے او ذات اللہ دی ذات ہے جن نے ان پڑھاں دے اندر چوراں دے اندر ڈاکواں دے اندر مشرکاں دے اندر کافراں دے اندر جہلاں دے اندر بیٹیاں زندہ دفن کرن والیاں دے اندر گل گل تے لڑن والیاں دے اندر بتاں دی پوجا کرن والیاں دے اندر اس ذات اپنا رسول مبعوث فرمایا او انہاں جہلانوں مشرکانوں قرآن سناندا ہے تے کفر و شرک کولوں پاک فرماندا ہے ایک ایت اور سنو تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا بڑی برکتاں والی اللہ دی ذات جن آمنہ دے لال اپنے بندے تے اس واسطے قرآن اتاریا تاکہ اللہ دا بندہ قرآن سنائے لوکاں نو جہنم دے عذاباں کولوں ڈرائے آمنہ دے لال لوکاں نو کفر تو بچان آئے جہنم دے رستے تو ہٹان آئے جنت والے رستے تے چلان آئے سونے نبی دے آن تو پہلے ساری کائنات دے انسان گمراہ سن جہنم وال جا رہے سن ذرا غور فرمانا ایک ایت ہور سنو سورت دا نام آل عمران لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ فرماندے نے میں بہت بڑا احسان کیتا ہے ایمان والیاں تے احسان اللہ دا مسلماناں تے ہویا اللہ نے اپنا سونا نبی پیدا فرمایا سونے نبی نے قرآن سنایا حدیثاں دسیاں لوگاں نو کفر و شرک تو موڑ کے ایمان دی دولت دے نال مالا مال فرمایا ذرا توجہ اللہ نے سونے پیغمبر دی رسالت نو نبوت نو آن نو قرآن سنان نو اور سانو مسلمان بنان نو آکھیا اللہ نے بہت بڑا احسان کیتا ذرا توجہ کرنا کس طرح
زمین موجود سی انسان گمراہ سن. ہے توجہ، زمین موجود سی انسان. بس کریے، بس ہو گئی بندے. زمین موجود سی انسان، آسمان دیاں بلندیاں موجود انسان، سورج موجود انسان، چند موجود انسان گمراہ، پہاڑ موجود انسان گمراہ. گل مکائیے سارا جہان سی انسان گمراہ سن. جیڑا کم سارا جہان نہ کر سکیا او میرے سونے نبی نے کر کے وکھایا. اس لیے سارا جہان ایک پاسے تے آمنہ دا لال ایک پاسے. سونے دی رسالت تے سونے دا آنا سارے جہانہ نالوں زیادہ قیمتی من دے ہو کہ نہیں؟ تا کسی اللہ دے بندے نے سونے نبی دے سچے غلام نے ترجمہ کیتا مینوں تینوں سمجھان واسطے. تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے، میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، کیلا ہری چال دا تیار تیرے واسطے، مجھاں دودھ دین دیاں سفید تیرے واسطے، مکھیاں بناندیاں نشید تیرے واسطے، رات دیاں رانیاں روویل تیرے واسطے، کاؤں تے پہندیے تریل تیرے واسطے، زمین تیرے لئی آسمان تیرے واسطے، کمل سارائی جہان تیرے واسطے. کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمنہ دے لال جا رسول تیرے واسطے. کروڑا نالوں چنگائی احسان پروردگار دا، پھر او دا بندیا تو شکر نہیں گزار دا. صرف 15 منٹ باقی رہ گئے نے. ہن اے سونے دی آمد دا شکر کیویں ہو سکدا ہے؟ جنہ کماں تو سونے روکیا انہاں کولوں رکاں گے تے جنت جاواں گے. جیڑے کم سونے نے آکھیا کرو او کراں گے تے جنت جاواں گے. جے سونا آیا تے سج گئے بازار آیا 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 تے نہ قرآن پڑھنا، نہ نماز پڑھنا، نہ مسیتے جانا، نہ زکوٰۃ دینا، نہ عشر دینا. ہر ویلے بس مال مال کمائی جاؤ، دے مارتے ساڑھے یار. جدوں بہ کے چیک کرو اس بندے نے آن والے پیغام لے کے آن والے دا پیغام ہی نہیں منیا، پھر انہوں کوئی فائدہ ہونا نہیں. پھر اسی چاہنے ہاں اسی انشاءاللہ جنت جائیے انشاءاللہ. پھر مدنی مصطفیٰ دی تابعہ داری تو بغیر چھٹکارا. اچھا ایک بندہ حکیم کو دوائی لے آئے اوتھے رکھ دیو تے کھاوے نہ، ہفتے بعد جا کے تیرا ککھ نہ رہے حکیمہ، تو میں تو روپیہ 500 لے لیا، میں نے تے جری جنہ بھی رام نہیں آیا. آندہ دوائی مک لو تے پڑ چھتی تے پئی دتر لو لا تینو مار مار کے کھوتا دیو بنا. جو تو دوائی میری دتی کھا دی تے آرام سے رماندہ آنا ہے. جو رب نے اپنا حبیب کلیا اس مہینے اندر کہ آ آ آ آ کرو تے آ آ نہ کرو سدھے جنت جاؤ گے. قیامت دا دن ہوئے گا میرا محبوب حوض کوثر تے بوے گا تانوں پانی پلائے گا. سبحان اللہ. تے صحابہ نے پوچھیا سونیا انہیں نبی انیاں امتاں تانوں پچھان کیویں آؤ؟ فرمایا میرے منن والے 5 ویلے نماز دی خاطر ایتھوں تائیں باواں ایتھوں تائیں پیر سارا چہرہ جیڑا نا میرا وہ انج دا چہرہ ہاتھ پیر لشکدے ہون گے میں پانی پیائی جاواں گا. ہن ایتھے بہن والے یا جننے مسلمان 5 نمازاں نہیں پڑھ دے آقا نو اللہ نے تے حوض کوثر دیتا تے او نشانی ساڈے تے ہونی کونی اساں پانی پی سکنا. اچھا جی پھر انشاءاللہ آقا دا پیغام 5 نمازاں پڑھن والا انشاءاللہ کرنا ہے. اچھا آقا علیہ السلام تے آیا اللہ دا قرآن تے آقا نے فرمایا اقرأ القرآن
فَإِنَّهُ يَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ شَفِيعًا لِأَصْحَابِهِ۔ جڑا قرآن رب نے دتا ہے کثرت دے نال پڑھنا ہے، قرآن قیامت دے دیاڑے اپنے پڑھن والے دی سفارش کرے گا۔ تے قرآن چھڑ کے ہر ویلے اور اے جڑے کنجر انڈیا پاکستان دے اے ساڈی سفارش کرنگے کہ سانو اپنے نال ہی لے کے جہنم نو جان گے۔ جے جانا ہے جنت پھر قرآن نال جڑنا پائے گا۔ ہے پروگرام انشاءاللہ جڑاں گے انشاءاللہ مسلمانوں قرآن دے نیڑے آو، قرآن دے نال آیاں بہاراں، کلام خدا نو جنہ سینے لایا، نبی نال رل کے تے لٹیاں بہاراں۔ تو آقا نے دسیا مالدار نو سال بعد زکات، سونے دی زکات، چاندی دی زکات، روپیاں دی زکات، اگر او دے کول جانور نے، اونٹ نے، گاواں نے، بکریاں نے، او دی بھی زکات، اگر زمیندار کھجوراں دے، انگوراں دے، ناشپاتیاں دے باغ نے، دوانیاں دیاں فصلاں نے، کنک نے، چھولے نے، مکی جوار باجرہ، انہاں چیزاں دا ہر فصل چو میاں عشر بھی ادا کرنا ہے۔ اگر زمین بارشاں والی ہے 10 منہ چو 1 مانے، اگر ٹویل دے پانی والی ہے، کھاد بیج والی ہے 20 منہ چو 1 من دینا ہے، ہر فصل دا عشر دینا ہے، تے سال بعد زکات ادا کرنی۔ آقا نے فرمایا جڑے بکریاں دی، اونٹاں دی، گاواں دی زکات نہیں دیں دے، انہاں دے سارے جانور اللہ قیامت نو لے آئے گا، مالک نو لمحہ پارتا جائے گا، بکریاں تے اونٹ او دے اتوں دی چل رہے ہون گے، بکری اپنے کھر مار کے اگے جا رہی، اونٹ اپنا پیر رکھ کے ایدے پیٹ اتے چیکاں مار، اغثنی یا رسول اللہ، حضور میری فریاد سنو، میں نو بچاؤ۔ آقا فرمان گے میں تانوں دس آیا سا، اٹھاں دی زکات دیا جے، گاواں دی زکات دیا جے، بکریاں پیٹاں دی زکات دیا، نہیں دیتی چکھو مزہ۔ جڑے سونے دی چاندی دی زکات نہیں دیندے انہاں دا نا زیور سامان لیکن انج نا او دا بنے گا گنجا سپ۔ کی بنے گنجا؟ او دے اکھاں تے نا 2 جان ٹمکنے نشان، تے او فرشتہ لیا کے نا اس دے انج گاٹے تے نا لپیٹ دے گا۔ ہن آ گچیے تے آ سپ نے اسیاں نے کرکڑی پائی تے سپ دا پھن اے دے منہ کولے، تے آقا نے صحیح البخاری کتاب الزکات سپ دا نا ادھروں چبا رہا ہے، اے شور مچا رہا ہے، وہابی تے سنے ہے کوئی بچان والا، سپ نو میرے گاٹے چوں لہائے۔ مدنی آقا نے فرمایا سپ بولے گا، آکھے گا میں نو گلوں لوہان والیا، آنا کنزوں کا، آنا مالوں کا، میں تیرا مالا، میں تیرا خزانہ، میں تیرے گلوں لینا نہیں۔ ایس مہینے آن والا دس گیا تساں اپنا مال گاٹے اندر قیامت نو سپ بنوانا ہے یا بچنا ہے۔ ان جن نے زکات نہیں دینی سونے چاندی دی انہوں سپ گل چ پائے گا، بی بی دے بھی تے بابے دے بھی۔ جن نے اپنے اونٹ بکریاں گاواں زکات نہ دی او تھلے لمحہ پہ آئے، اتور جانور کیا انہاں موٹر وے بنایا، چل رہے نے چیکاں مار رہے آئے، اور جڑے بڑے بڑے مالدار کارخانے ارباں روپیے دے نے پتر دے ویاں تے نصیب و لال عارف لوارا ہٹی جاندے نوٹاں دے نوٹ، تے انہاں کول چلے جاؤ جی فلسطین دے حالات بڑے اور یار ملک دے حالات بڑے مندے نے، دیندے آنا نہیں، زکات نہیں ادا کردے۔ قرآن پاک سورہ توبہ انہاں دا مال کٹھا کر کے اللہ آگے انہوں گرم کرو جہنم تے انہاں سرمایہ داراں دے منہ تے پاسیاں تے پچھلے پاسوں سیکو، انہاں نو دم دیو تے بندے چیکاں مارن گے انہوں پرا لے جا، تے فرشتے کہن گے اے کیے ہاذا کنزو کا، تیرا مال تیرا خزانہ، فَذُوقُوا بِمَا كُنْتُمْ تَكْنِزُونَ،
جوڑ جوڑ کے رکھن دا مزہ لے. ہاں بھائی ساڈا مال ساڈے چہرے تے ساڈے پاس ساڈے پٹھ تے لایا جائے پسند ہے. ساڈیاں بیویاں زیور ساڈیاں بہو گلا جو سب بنا کے پایا جائے پسند ہے. پھر دسو ہن سونے دے آن دا فائدہ لینا ہے کہ نہیں لینا ہے. پھر انشاءاللہ زکاتاں دینیاں نے, عشر ادا کرنے نے, انشاءاللہ نمازاں 5 پڑھنیاں نے, قرآن دی تلاوت روزانہ کرنی ہے. آقا علیہ الصلوۃ والسلام فلسطین دے بارے سانو دس گئے نے کہ میری امت اندر میری نسل ایک بندہ ہوئے گا جنہوں آکھیا سننے نے امام مہدی. کی آکھیا ہے؟ امام مہدی مسلمانوں دی بیعت کرنگے, بیعت جہاد, بیعت جہاد. امام مہدی یہودیاں دے نال جہاد کرنگے. ادھروں یہودیاں دا وڈا کانا دجال برآمد ہو جائے گا. آسمانہ تو فرشتہ حضرت عیسیٰ علیہ السلام نو لے کے دمشق دی مسجد تے آ جائے گا. دونوں اللہ دے بندے عیسیٰ علیہ السلام تے امام مہدی دوویں یہودیاں دے نال جہاد کرنگے. اینا قتل عام ہوئے گا. یہودیاں دا سردار دجال انہوں عیسیٰ علیہ السلام قتل کرنگے. جتھے دجال قتل ہوئے گا میرے سونے دی زبان نے شہر دا نام دسیا ہے لد لام پیش دال. لد اس ویلے پتہ لگیا ہے جڑا لد شہر ہے اوتھے اسرائیل نے اپنا ہوائی اڈا ایئرپورٹ بنایا ہے. آقا نے فرمایا لد دے مقام تے اس دجال نو عیسیٰ علیہ السلام قتل کر دیں گے. پھر مارکا عام ہو جائے گا, یہودی قتل کیتے جان گے. اینا قتل عام ہوئے گا یہودیاں دا بہتے مر جان گے مجاہداں کولوں تے بچے کچے درختاں دے پیچھے پتھراں دے پیچھے چھپ جان گے. تے سونے نبی نے سانو کچھ خبری فَيَقُولُ الْحَجَرُ أَوِ الشَّجَرُ. درخت بھی بولن گے پتھر بھی بولن گے فَتَال یا مسلم یا عبداللہ. او مسلمانہ نس کیا من وراء یہودی میرے پیچھے یہودی بیٹھا ہی انج گجراتی موت تیری چوریا تھا ادھروں کڑ تھا ادھروں کا تے درختاں دے پتھراں پچھوں کڈ کڈ کے اسرائیل دے یہودیاں نو مجاہدین اسلام قتل کر دیں گے. پوری دنیا چوں یہودیت دا فتنہ مک جائے گا. اور اس تو پہلے انشاءاللہ ہندوستان جہاد نال فتح ہو چکیا ہوئے گا. خود انشاءاللہ تساں الحمدللہ ہندوستان دا جہاد شروع کیتا, تواڈے بیٹے قربانیاں دے گئے, تساں پنڈاں بن بن کے روپیے چندے عطا کیتے. دنیا نے انڈیا دی مداد کر کے حافظ سعید صاحب گرفتار کر کے جماعت بند کر کے کافر بڑے خوش ہوئے, انڈیا بڑا خوش ہے. پر بکرے کی ماں کب تک خیر منائے آخر تو چھری کے نیچے آئے گی. انشاءاللہ جلدی انڈیا دے ٹکڑے ہون گے. آکھو انشاءاللہ اے جہاد چلے گا, انڈیا ٹکڑے ہوئے گا انشاءاللہ, اے شرک ختم ہوئے گا. تے او جڑا عیسیٰ علیہ السلام تے امام مہدی نے کم کرنا ہے جہاد والا, سارے ہندو پہلے مک جان گے, سارا علاقہ اسلام دا بن جائے گا, یہودی قتل کیتے جان گے, عیسیٰ علیہ السلام خلیفہ بن جان گے, قرآن و سنت دا نظام چل جائے گا. آقا نے فرمایا عیسائی عیسیٰ علیہ السلام نو مل کے انجی کلمہ یورپ سارا جرمن جاپان انگلینڈ فرانس اے سارا کلمہ پڑھ لوے گا تے ہندو پہلے جہاد کٹ دے گا تے یہودی ادوں کٹے جان گے. پوری زمین اتے خلافت دا نظام قرآن و سنت دا نظام چل جائے گا. اللہ اینا خوش ہوئے گا, اینا مال و دولت تے فراوانیاں تے فصلاں ہون گیاں. کوئی بندہ عشر لے کے نکلے گا, پاجی عشر او نہیں پاجی میں تو آپ بیٹھا, نہ کوئی زکاة لین والا ملے گا نہ عشر والا ملے گا. اینی برکت پیدا ہوئے گی. اس برکت دا پہلا سبب جہاد ہے. جہاد نے کفر نو مکانا ہے تے قرآن و سنت دا نظام چلانا ہے. جدوں نظام چلے گا اور اللہ دا نبی جڑا ہے وہ خلیفہ بن جائے گا,
پوری زمین تے برکتاں آ جان گیاں۔ تو لہذا اے ساریاں گلاں ساڈے پیر شیما دے ویر بدرے منیر ایس مہینے آن والا سانو خوشخبریاں سنا گیا ہے۔ ہن میں دعا کرنا چاہنا، ذرا بریک تے پیر رکھو، ہن فیصلہ کریے۔ پھر اساں سمجھو ایک بندہ کمیٹی پاندا ہے تے پیسے نکلے تو انہیں پلاٹ لے لیا، پھر 10 سال لنگے، پھر پیسے کٹھے کیتے، انہیں کندھا کر لیاں، انہیں پھر پیسے جوڑے، پھر لینٹر پا لیا، دروازے کونی، پلستر کونی، ویرن کونی، ماڑا بندہ 25-20 سال لا کے سونی جی کوٹھی بناندا ہے۔ ساڈا میزبان بھائی محمد رفیع او دا گھر گیا سی، حافظ آکھن لگے ماشاءاللہ بڑا سونا گھر بنا لے، تو میں دھیان نال ویکھیا اجے کھڑکیاں دروازے پورے نہیں لگے۔ تو لہذا جویں آپ پہلے کمیٹی پائی پلاٹ لیا، پھر کمیٹی پائی دیواراں بنائیاں، پھر کمیٹی پائی چھت پا لی، تو لہذا توجہ، یہودیاں دی بربادی، اقصی دی آزادی دا آغاز 7 اکتوبر 2023 نو اللہ نے آغاز کرتا ہے۔ سمجھو زمین لین والی کمیٹی پا لئیے، ایک کمیٹی شروع ہو گئی ہے، تسا حصہ پانا ہے۔ پتہ نہیں سمجھ آئی ہے کہ نہیں؟ انشاءاللہ ہندوستان دا جہاد بھی انشاءاللہ چل رہا ہے۔ ماڑا جہا دنیا نے دبایا، پاکستان نے کیا صاحب اندر بہ جاؤ، سانو کھلے بڑے پیندے نے۔ انشاءاللہ ماحول بن رہا ہے، پہلے تو زیادہ انشاءاللہ کم ہندوستان چ ہوئے۔ ہندوستان دی عوام ہی اللہ نے کھڑی کر چھڑی، اندروں کٹن گئے ہو باہروں کٹن گئے اے اگے ٹانگا پیچھے کار مودی پھس گیا بچکار، اینو اندروں مار باہروں مار، اندروں مار باہروں مار۔ رکھو انشاءاللہ جاگ رہے ہو، سمجھ آ رہی ہے؟ جدن دا فلسطین دا جہاد دا آغاز ہو گیا ہے، اے دا اینڈ ہونا عیسیٰ علیہ السلام تے ماں مادی اتے مکمل کچومر نکلے گا۔ اسی خوش نصیب ہاں، اللہ نے ساڑی زندگی اندر اس جہاد دا آغاز کر چھڑیا ہے۔ ماشاءاللہ جماعت نے انہاں دے بزرگانوں بلا کے، ڈاکٹر صاحب بلا کے، مفتی بلا کے، پورا رمضان سارے ملک اندر شادی حال بک کرائے۔ پاکستانی قوم نے فلسطینیاں نو اینا چندہ دتا کہ ٹھیر لا چھڑے۔ ہن جدوں ساڈا مجاہد بھائی اسماعیل ہنیہ ایران اندر یہودیاں نے شہید کرتا، تو حافظ صاحب دے گرفتار نے سیف اللہ قصوری صاحب نو بھیجیا، حافظ صاحب نے او انہاں نو ملن واسطے قطر دوحہ اندر گئے، ملاقات ہوئی، تعزیت ہوئی۔ تو انہاں کہا یار تساں ادو بڑا تعاون کیتا سی، لیکن جنگ بند نہیں ہوئی، جہاد جاری ہے۔ مصر پوری کوشش کر رہا ہے کہ صلح ہوئے تے جنگ بند ہو جائے، لیکن ساڈے فلسطینی بھائی جنگ جہاد بند کرنے واسطے تیار نہیں۔ تو اسرائیل تنگ آ کے نا انہاں نو بمباریاں کر رہا ہے، شہادتاں ود رہیاں نے، قبرستان پر رہے نے، مکان گر رہے نے، اور زخمی تے بیماراں دی تعداد ود رہی ہے، پر وہ اقصی واسطے کھڑے نے۔ جی اسی اپنے بیماراں دا علاج کرانے ہاں، سارے خرچے کرنے ہاں، پھر سانو فلسطینیاں دے نال انشاءاللہ کھڑے رہنا چاہیے ہے۔ سال بعد ایک واری چندہ دینا ہے، ہم دیندے رہواں گے۔ جی آپ جی کی آندے ہو؟ انشاءاللہ دیندے رہواں گے، حتیٰ کہ اسی اللہ کول چلے جائیے۔ وہ کہڑے بابے دا شعر ہے، مالی دا کم پانی دینا تے پر مشکاں پاوے، مالک دا کم پھل پھل لانا تے لاوے یا نہ لاوے۔ اساں فلسطین دی آزادی لی اپنے چندے دیندے رہواں گے، اللہ جدوں چاہے گا پھل پھل لائے گا، یہودی مروائے گا، آزاد کروائے گا۔ 100 سال بھی آزاد نہ ہوئے پر اللہ نے نہیں کہنا تواڈے چندے نال تے آزاد، تانوں کوئی اجر نہیں۔ آقا نے فرمایا ایک تیر 3 بندیاں نو جنت لے کے جائے گا۔ تہاڈا پروگرام صرف گھر جاندا ہے کہ جنت جاندا بھی ہے؟ دو فرمان آقا دے، ایک تیر تے قیامت نو 3 بندے جنت کیڑے؟ ایک نے تیر بنایا ان لو پاجی مجاہدین واسطے، دوجے نے تیر چکے موڈے رکھے تے محاذ تے لے گیا، کنے ہو گئے ہن؟ تیجے نے پھڑ کے
ٹچ کر کافر نو ماریا، کافر مریا تے پاویں نہ مریا. لو جی آقا نے میں تینوں بندے کافر مرے پاویں نہ مرے قیامت نو تینوں بندے بغیر حسابوں رب دی جنت جان گے. ہن تہاڈا پروگرام قیامت نو بغیر لتھر پولے تو سیدھے جنت جان دا ہووے ہے نہیں ہے انشاءاللہ. ہر مہینے بجلی دا بل دیندے ہو کہ نہیں؟ منڈیاں دے سکول دی فیس دیندے ہو کہ نہیں؟ جنہ رکشے لوائے نے سکولے کرایا دیندے ہو کہ نہیں؟ ایک سورے سالے دی شادی پیسے دیندے ہو کہ نہیں؟ جب تک انشاءاللہ فلسطینی کھڑے نے اسی روپیہ دئیے 10 اسی انشاءاللہ انہاں تے چھان کرنی ہے. ساڈی جنت پکی فلسطین جدوں مرضی آزاد ہوئے سانو کوئی ٹینشن نہیں. اس ویلے جدوں گئے نے ساڈے بزرگ سیف اللہ صاحب انہاں کہا پاجی ہور موڈا لاؤ. پھر انہیں 2 بزرگ پھر پاکستان آ چکے نے. ٹائم انہاں دے ونڈے جا رہے نے. کل اتوار ہے کل حافظ آباد آ رہے نے، چوک عدم جا رہے نے، سوار نو سہی وال جا رہے نے. پچھلے ہفتے میرے کول مرید کے آئے سن تو انہوں نے پھر دوبارہ پورے ملک اندر ٹائم طے کیتا گیا ہے. تو انشاءاللہ ضلع گجرات وچ بھی انہاں فلسطین دے مفتی صاحب نے آنا ہے. جی چکر لا گئے نے تے ایتھوں بھی تاون گیا ماشاءاللہ آندے نے ایک چکر وہ پہلے لا گئے نے تے ایتھوں تاون بھی گیا ہے. اللہ تہاڈے اللہ اے تہاڈے بھائی کہندے نے 75,000 روپیہ ایتھوں جا. سارے آکھو الحمدللہ. اللہ مال قبول فرما، فلسطینیاں دی مداد فرما اور سانو فلسطینیاں والوں خوشی عطا فرما. یہودیاں دی بربادی وکھا، ساڈے سینے ٹھنڈ پا. تو انشاءاللہ جب تک اسی کھڑے ہاں زندہ انشاءاللہ کھڑے رواں گے. ٹھیک ہے جی دعا کر دیو. اچھا میرے والوں بیان گیا آندے نے کہ جہادی ترانہ سنا دے. جہادی ترانہ سنا دے. سارے آنکھ اونچی نہیں آنکھوں سنا. جی حضرات جدوں جہاد ہوندا ہے آخری فتح ہوندی ہے اسلام دی. افغانستان چ امریکہ آیا 20 سال افغانی لڑے. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم.